سا اگے میں گیا تے میں کی ویکھیا ایک پتھر سی، پتھر بہت بڑا پتھر سی، او دے وچ چھوٹا یا سوراخ سی تے میں کی ویکھیا اس چھوٹے جے سوراخ دے وچوں ایک بہت بڑا بیل نکل آیا. سنڈا نہیں کہتے بیل، بیل او نکل آیا چھوٹے جے سوراخ چوں. جدو بیل نکلیا تو وہ بیل دوبارہ اس سوراخ سے جان دی کوشش کرتا پیا سی دوبارہ. تے حضور فرماندے نے اس بیل کو اس سوراخ چ وڑیا نہ جاوے، سوراخ چھوٹا نکل کے آیا پر واپس نہیں جان دیا، بڑی کوشش کرے. تے حضور نے فرمایا جبریل اے کی مثال ہے؟ عرض کیتی یا رسول اللہ تہاڈی امت دی مثال ہے او لوکاں دی جڑے اپنی زبان دے وچ ایسے الفاظ کڈ دیندے نے کہ بعد چو پچھتاندے نے کہ یار میں منہ چو کڈدا ہی نہ، میرے منہ چو الفاظ واپس چلے جان. اکثر اوقات نہیں دیکھیا اسی غصہ کرنے ہیں، غصے چ بولتے بولتے منہ چو ایسی گل کٹ جانے ہیں کہ بعد چو اسی پچھتاندے رہنے ہیں یار کیوں کرتی سی، نہ ہی کر دے. اے مثال پہلے حضور نے دسی. اکثر اوقات لوگ شراب پی لیندے، نشہ کر لیندے نے، نشے چ بھی شامل ہوندے نے اور نشے دی حالت چ ایسی منہ چو لفظ کر دیندے نے کہ بعد چ پچھتاندے رہندے نے. کئی بار ساڈے کول مسئلہ آندا ہے یار اسی نشے چ ساتھ اسی بیوی نو طلاق دیتی، ہوئی کہ نہیں ہوئی؟ طلاق تے ہو جاندی. دیکھو نشہ حضور نے منع فرماتا، کیوں کہ حضور نے فرمایا نشے دی حالت چ کبھی نہ ہو، کیونکہ انسان زبان چ ایسیاں ایسیاں گلاں کر دیندا ہے نہ ماں ویکھدا نہ بہن ویکھدا نہ کوئی ہور ویکھدا تے بعد چ کی ہوندا پچھتاندا رہندا کہ یار میں منہ چ کیوں کڈدا. پھر ایک اور بھی گل اکثر اوقات اسی مذاق کرنے ہاں، ہنسی مذاق کرنے ہاں، اسی اینا مذاق کرنے ہاں کہ کرتے کرتے منہ چ ایسی گل کٹ جانے ہاں کہ بعد چ سوچنے ہاں یار اسی مذاق چ کی کہتا کی کہتا. میرے نبی کریم نے پہلے ہی دستا فرمایا لوگوں اس چیز تو محفوظ رہنا کہ منہ دے وچوں ایسا الفاظ نہ کٹ دینا کہ تسی بعد چ پچھتاندے رہو. حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دے کول کسی نے پوچھیا یا حضرت اگر کیڑی ایسی چیز ہے جڑا انسان بادشاہ لی جگہ تے لے جاتا ہے؟ تے حضرت ابوبکر صدیق نے اپنی زبان پھڑ لیا، فرمایا زبان. پھر عرض کی تھی یا حضرت کیڑی ایسی چیز ہے جڑی انسان نو تختے تے لٹکا دیندی، پھانسی تے لے جاندی ہے؟ حضرت ابوبکر صدیق نے زبان پھڑ لی، فرمایا ایہی زبان بندے نو بادشاہ بناندی ہے تے ایہی زبان بندے نو پھانسی تے لٹکا دیندی ہے. کیوں؟ اینو چلانا طریقہ ہوئے، چلان دا طریقہ بولو، تھوڑا بولو، چنگا بولو، ہوش نہ بول لو کہ بعد چ انسان پچھتا دینا. میرے نبی کریم فرماندے میں دیکھیا چھوٹا سوراخ بیل نکل آیا لیکن واپس وہ بیل وڑدا نہیں سی. کیوں؟ اے مثال میری امت دی کہ منہ چو ایسی گلاں کٹ جان گے کہ بعد چ پچھتان گے یار میں نہ کر